بڑیاں لوکاں نوں شوق ہوندا گھر دے وچ نا جانور پالن دا۔ آہ کئی کتے، بلیاں، طوطے، پرندے شرندے وی لوک پالدے نیں۔ ایسے طرح اک خاتون نوں نا شوق آ گیا گھر دے وچ سپ پالن دا۔ اوہنے چھوٹا جیہا سپ لیا تے اوہنوں بہت زیادہ پیار کردی سی، پالنا شروع کر دتا۔ اوہ اخیر نا سپ نے اچانک کجھ سالاں توں بعد کھانا پینا بند کر تا۔ اوہ بڑا پریشان ہوئی بئی سپ نے کھانا کیوں بند کر تا۔ اوس ٹائم تک سپ جیہڑا سی اوہدی لمبائی کوئی 7-8 فٹ ہو گئی سی۔ اوہ سپ نوں لیا تے ڈاکٹر کول چلی گئی۔ ڈاکٹر ماہر سی، بہت سمجھدار سی۔ اوہ ڈاکٹر نوں آہندی کہ میرے سپ نے اچانک کھانا بند کر دتا، کئی دن ہو گئے نیں کجھ کھان نہیں ڈیا۔ ڈاکٹر آہندا بئی ایہہ جیہڑا وے، جدوں تہاڈے نال لمے پیندا وے سپ، تے ایہہ اپنا جسم اکڑاندا وے؟ عورت آہندی، جی جی، ایسے طرح ای اکڑاندا وے۔ اوہنے آکھیا، فیر ایہہ جیہڑا سپ اے نا، ایہہ کھانا پینا ایہنے تاں بند کیتا اے، اپنے جسم دے وچ جگہ بنا رہیا، ایہہ تینوں کھانا چاہندا ہن۔ ہن ایہہ ہور کوئی چیز نہیں کھانی چاہندا۔ اس توں اوہنے کھانا پینا بند کیتا کہ میرا جسم ایہنوں سما لوے، میں ایہنوں کھا جاواں کسے دن۔ مینوں تے اس گل توں ایہہ سبق لبھدا وے کہ کوئی ضروری نہیں کہ جیہڑی تسی کوئی وی چیز پالدے جو تہاڈی وفادار ہووے۔ جس طرح کہ تہاڈے نال کئی لوک سارا دن اٹیچ رہندے نیں، تہاڈے پلیوں کھاندے نیں، تہاڈے پلیوں سفر کردے نیں، کوئی ضروری تہاڈے وفادار ہون؟ اوہ ہو سکدا تہاڈے نال ایسے گل ای ہون کہ تہانوں کسے وقت تے اوہ دھوکا دے سکن، تہاڈیاں کمزوریاں جیہڑیاں نیں اوہ لے لین، کل نوں تہاڈے جیہڑے دشمن نیں اوہناں دے اگے جا کے اوہناں نوں ظاہر کرن، تہانوں کمزور کرن۔ اس طرح ہر چیز چمکن والی سونا نہیں ہوندی۔ کئی لوک تہاڈے نال ایسے مقصد واسطے اٹیچ نیں، تسی اوہناں توں بچو۔ اپنے راز جیہڑے نیں زندگی دے کدی وی کسے نہ دسیا کرو۔ جیہڑی تہاڈی پرسنل لائف ہے نا، اوہدے بارے تہانوں کسے نوں پتہ نہیں ہونا چاہیدا کہ تہاڈی لائف کس طرح دی گزر رہی ہے، تسی کنے پانی جے، تسی کی کردے جے تے کی تسی اگانہہ کرنا ہے۔ ایہہ اپنیاں جیہڑیاں پرسنل چیزاں نیں نا، ایہہ اپنے نال پھرن والے لوکاں نوں کدی وی نہ دسیا کرو۔ ایہہ کل نوں زندگی دے وچ تہاڈی سب توں وڈا بدنامی دا باعث وی ایہہ لوک بندے نیں۔ تہانوں کمزور وی ایہہ کردے نیں، تہانوں ناکام وی ایہہ لوک کردے نیں۔ پر ایہہ وے بئی کجھ لوک چنگے ہوندے نیں جیہڑے ہمیشہ تہانوں کامیاب وی کرنا چاہندے نیں۔ میری گل دا دوہرا معیار اس توں وے کہ ساری دنیا اکو جیہی نہیں ہوئی اجے۔ باقی میری دعا اے کہ اللہ پاک جیہڑے وی اس طرح دے سپ نیں نا، اوہناں نوں سامنے لیاوے تے لوکاں دا کدی وی ایہہ نقصان نہ کرن۔ ہسدے رہو تے وسدے رہو۔